الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين واصحابه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله وتبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا نبي الله گونج پا دیو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين اے زمین کربلا تیرے نصیبانوں سلا جڑا جڑا کربلا دی زمینوں اپنا سلام آکھنا چاہندا ہے میرے نال بلند آواز نہ لے زمین کربلا تیرے اے زمین کربلا تیرے نصیباں نو سلام اے زمین کربلا تیرے نصیبانوں سلام تیرے تے ستے ہوئے سبنا شہیدانوں سلام تیرے تے ستے
ہوئے سبنا شہیدانو سلام اور جس دے وچ زینب رہی ویران واجا مار دی جس دے وچ زینب رہی ویران واجا مار دی اتھرو ڈول دی شام غریبانو سلام اے زمین کربلا تیرے سلام تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام نعرہ تکبیر نعرہ رسال نعرہ حیدری اللہ کریم دی حمد و صلاۃ بعد درود و سلام بارگاہ امام الانبیاء محبوب کبریا آقا کائنات سرور کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم تو بعد اہل علم حضرات علماء ذی‌وقار بانیان محفل نقیب محفل حضرت علامہ مولانا محمد عباس رضوی صاحب اور دیگر جملہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام معزز حاضرینوں سامعینوں معزز سامعات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آپ دے گاؤں دے اندر اج دی اے پاکیزہ محفل مقدسہ جویا شریف دے اندر انعقاد پذیر اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے کہ انجمن غلامان مصطفیٰ جویا شریف جنہ دوستاں نے اس پاک بزم نو سجایا منوں اور آپ حباب نو آل رسول والیاں دا ذکر کرن دا موقع فراہم فرمایا اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین میرا اور آپ دا آونا اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرمائے جنہ دوستاں نے اس پاک بزم نو سجایا اللہ کریم انہاں دے رزق عزت دے اندر برکتاں عطا فرمائے میرے تو بعد بھی آپ نے مہمان خطیب جڑے کے فیصل آباد تو تشریف لے کے آئے نے انہاں دا خطاب بھی سماعت کرنا ہے کیونکہ میری کچھ اپنی مصروفیات نے میں انشاءاللہ کوشش کراں گا کہ تھوڑے جے وقت دے اندر احباب نے جڑے عنوانات میرے ذمہ لگائے میں اس عنوان نو مکمل کر کے تے اجازت چاہواں بلا تمہید بلا تفصیل میں اپنی گفتگو دا آغاز کراں یاد رکھیا جے سب تو پہلے بات دا آغاز
اس گل تو کراں گا کہ اللہ اور اودے رسول دا ذکر کردے بھی مقدراں والے نے، انہاں محفلاں نو سجاندے بھی مقدراں والے نے، تے انہاں محفلاں دے وچ آوندے بھی مقدراں والے نے۔ جویا شریف والے، میرے کول وقت تھوڑا ہے، میں بار بار کوشش کراں گا کہ تہانوں اے نہ ہی کہاں کہ تسی سبحان اللہ آکھو، لیکن جی تسی سبحان اللہ آخ لو گے تے مینوں وی پتہ لگ جائے گا میں جوندے جاگدیاں والی گل پیا کرنا۔ اے میرے دوست احباب نے سیالکوٹ ایک ہوٹل تے کام کردے نے، مینوں بڑا اچھی طرح جاندے وی نے سارے دوست، اور میں بھی سیالکوٹ تو پہلی مرتبہ تواڈی زیارت کرن واسطے جویا شریف دے اندر حاضر ہویا ہوں۔ تے جے انہاں نے تساں سبحان اللہ کہہ کے نہ نہ وکھایا تے انہاں نے مینوں بڑا لاما دینا ہے، انہاں نے مینوں بڑا ہی لاما دینا ہے، تے مینوں لامے کول بچا لو تے ذرا اچا بولو سبحان اللہ۔ حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے، جدو بندہ آخدا نا سبحان اللہ، یہ مطلب ہے یا اللہ تسی پاک ہو، تے مولا علی فرماندے نے جدو بندہ آخدا نا یا اللہ تو پاک ہے، تے رب فرماندے نے میں تے ہے ہی پاک ہاں، جا رب نو پاک آکھن والے، رب نے تینوں بھی پاک کر دیتا ہے۔ احباب نے ذکر حسین اور کربلا دے شہدائے کرب و بلا دے حوالے نال جڑے عنوانات میرے سبرد کیتے، اس حوالے نال قرآن کریم فرقان حمید دے وچوں الفاظ دے اعتبار نال سارے تو چھوٹی سورہ مبارکہ سورہ کوثر تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اے الفاظ دے حوالے نال سارے تو چھوٹی سورت، لیکن عظمت دے حوالے نال سارے تو وڈی سورت قرآن دے اندر موجود ہے۔ وجہ کی ہے، ایدی وجہ اے وے کہ اللہ کریم نے ایک پاسے سورہ مبارکہ دے وچ یار دی شان نو بیان فرمایا، تے دوسرے پاسے یار دے دشمناں نو رب نے ذلیل فرمایا، رب نے یار دے دشمناں نو ذلیل کر کے رکھ دیتا۔ اللہ کریم نے نبی کریم دی عظمت نو بیان فرمایا تے ارشاد فرمایا انا اعطینا کل کوثر، ارشاد فرمایا کملی وعدہ تیرے رب نے تینوں کوثر عطا فرما دیتی۔ ایک کوثر تے علماء نے بہت بحث فرمائی کہ اس کوثر تو کی مراد ہے، بعض علماء نے لکھیا کہ اس کوثر تو مراد جنت دے اندر ایک نہر ہے، جس نہر دا رب نے اپنے یار نو مالک بنا دیتا ہے۔ بعض علماء نے تے ایتھو تک لکھیا کہ اے جڑا کوثر ہے نا، رب نے ساری جنت یار دے نامے لگا دیتی ہے۔ بعض علماء نے لکھیا کہ اس کوثر تو مراد سرکار نے جڑی رب نے امت عطا فرمائی، اس امت کا ذکر اللہ نے انا اعطینا کل کوثر کہہ کے رب نے اپنے یار دے سامنے بیان فرمایا۔ لیکن مسلمانوں، علماء جدو تفسیر کر دے گئے نا کوثر دی، تے بعض علماء نے لکھا کہ اس کوثر تو مراد اللہ کریم نے ارشاد فرمایا کملی والیا، تیرے رب نے جنی بھی کائنات بنائی سونے ساری کائنات ہی تیرے نامے لا دیتی ہے، رب نے تینو جو دیتا کسرت نال دیتا ہے، ہر شے کسرت نال عطا فرما دیتی، اسا تینو کسرت دی وی کسرت عطا فرما دیتی۔ فصلی لربک وانحر، ارشاد فرمایا اس کوثر دے صدقے اللہ دی بارگاہ چ نماز پڑھ، قربانی کر، رب دی عبادت کر۔ اگے جا کے اللہ کریم نے ارشاد فرمایا ان شانی اکا ہوا الابتر، ارشاد فرمایا کملی والیا تیرے رب دا اے اعلان ہے کہ تیرا دشمن ہی دنیا تو ابتر جاوے گا۔ ابتر پنجابی زبان چ اسی اونوں آخنے مسلمانوں جدا دنیا تے پتر کوئی نہ ہوے، جدا پتر کوئی نہ ہوے اسی اونوں آخنے او فلاں دنیا تو اتر گیا، او دا پتر کوئی نہیں، او دیاں صرف بیٹیاں نے، او دا نام لین والا کوئی نہیں، او دا ذکر کرن والا کوئی نہیں۔ اس سورہ مبارکہ دا شان نزول بلا تمہید نال عرض کراں، میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پتر حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا وصال ہو گیا،
میرے نبی کریم دے حقیقی بیٹے نے نام قاسم جنہاں دے نام تو سرکار نو ابو القاسم دے نام تو بھی جانیا جاندا ہے. میرے کریم نبی دے پتر دا وصال ہویا نا مسلمانوں مکے دے چودھری کٹھے ہوئے سرکار دے دشمن سرکار دی مخالفت بھی کردے نے سرکار دے چاچے بابے بھی لگدے نے تے گلاں شروع ہو گئی یا میٹنگ بیٹھ گئی تے گلاں کردیاں کردیاں کہن لگے کہ اج تو بعد محمد نو تنگ کرن دا فائدہ کوئی نہیں اج تو بعد محمد نو مارن دا فائدہ کوئی نہیں اک کہن لگا کی وجہ ہے کہن لگے کہ رب نے انہوں اک پتر عطا فرمایا او دا پتر دنیا تو ٹر گیا ہے لہذا ہن محمد نو تنگ کرن والا فائدہ کوئی نہیں لہذا کیوں کیونکہ او دا پتر دنیا تو ٹر گیا لہذا او دا ذکر کرن والا بھی کوئی نہیں دیا او دا نام لین والا بھی کوئی نہ رہا مسلمانوں میرے نبی کریم دے خلاف پروپیگنڈا پہ کر دے نے تے گلاں کر دے کر دے ایک کافر بیٹھا ہے جدا نام ہے آس بن وائل آس بن وائل دے لباں چوں نکل گیا اج تو بعد محمد نو تنگ نہ کرو ماذا اللہ محمد ابتر ہو گیا او دا پتر دنیا تو ٹر گیا او دا ذکر کرن والا کوئی نہیں نہ لین والا کوئی نہیں مسلمانوں میرے نبی کریم نو اپنے پتر دے جان دا وچھوڑا دوسرا سرکار نو دشمن پہ مینے مار دینے تانے پہ مار دینے میرے نبی کریم نے دنے بھی پریشان تے رات بھی پریشان رب نے یار نو پریشان ویکھیا نا تے پروردگار نے اپنے یار نو روندیاں ویکھیا تے تانوں پتہ ہے کہ یار روندے ویکھے نہیں جاندے اللہ کریم نے ارشاد فرمایا جبریل جلدی آ عرض کی تھی یا رب العالمین میں کی کراں پروردگار نے ارشاد فرمایا جا قرآن لے کے تے میرے یار دی بارگاہ چ لگا جا دشمن میرے یار نو تانے پہ مار دینے میڑے پہ مار دینے تے نالے پہ آخ دینے محمد ماذا اللہ ابتر ہو گئے انہاں دا نا لین والا انہاں دا ذکر کرن والا کوئی نہیں مسلمان جبریل دوڑ دے آئے سورہ کوثر لے کے تے میرے نبی کریم دی بارگاہ دے وچ آ گئے کریم نبی دی بارگاہ چ آ کے میرے نبی کریم دے سامنے جبریل امین نے کھڑے ہو کے نا تے میرے نبی کریم دے سامنے سورہ کوثر تلاوت کیتی جے بولو سبحان اللہ تے قرآن دی سورہ مبارکہ تو اپنی گل دا آغاز کر دے ماں یا اللہ جڑا سارے تو اچا سبحان اللہ بولے جڑا سارے تو اچا سبحان اللہ بولے انہوں سارے تو پہلے مدینے دی حاضری نصیب فرما یا رب العالمین جڑا اینا تو اچھا سبحان اللہ بولے اسے مہینے ہی انہوں مدینے دی حاضری نصیب فرما تیار رب العالمین جڑا اینا تو اچھا سبحان اللہ بولے آج جا کے سوویں تے اپنے ماہی دی زیارت نصیب فرما اللہ کریم نے اپنے یار تے سورہ کوثر نازل فرمائی اللہ کریم نے رشاہ فرمایا اننا آتینا فصل لربك وانحر إن شانئك هو الأبتر پروردگار نے فرمایا کملی والیا روی نا سونے اللہ کریم نے فرمایا کملی والیا سونے کی ہویا جی اسا پتر لے لینے پروردگار نے فرمایا کملی والیا اسا تینوں کوثر دے دتا اے پروردگار نے فرمایا اسا تینوں کوثر عطا کر دتی اے میرے نبی نے عرض کیتی یا اللہ اے کوثر دی اے اللہ کریم نے فرمایا کملی والیا اسا تینوں جو دتا اے کثرت نال دے دتا اے اللہ کریم نے فرمایا کملی والیا اس کوثر دے شکرانے دے اندر نماز پڑی جا اللہ کریم نے فرمایا قربانی کری جا میرے نبی کریم نے عرض کی دی یا اللہ میں کوثر مینوں دے دتی پر میرا پتر کوئی نہیں میرے نبی نے اللہ دی بارگاہ چ عرض کی دی یا اللہ میرے دشمن پہ آخدے نے میں دنیا تو ابتر ہو گیا ماں میرا دنیا تے پتر کوئی نہیں میرا نام لین والا کوئی نہیں میرے نبی نے عرض کی دی یا اللہ میرے نال کی بنے گا مسلمانوں میرے نبی دے لباں دے وچوں اینا نکلیا اللہ کریم نے فرمایا کملی والیا تو
दुखी ना होवी। परवरदिगार ने फरमाया रब तेरे नाल वादा करदा है इन्ना शादी अकहुल अबतर। परवरदिगार ने फरमाया कमली वालिया तेरा दुश्मन ही अबतर जाएगा। अल्लाह करीम ने फरमाया उन्हां दा नाम लैन वादा कोई नहीं होवेगा। मेरे नबी ने अल्लाह दी बारगाह च अर्ज की अल्लाह मेरा दुनिया दे पुत्र कोई नहीं। अर्ज की अल्लाह मेरा जिक्र कौन करेगा मेरा नाम लैन वाला कोई नहीं। अर्ज की अल्लाह मेरिया बेटियां ने मेरा पुत्र कोई नहीं। अल्लाह करीम ने फरमाया कमली वालिया परेशान ना होवी सोने जिक्र टोरन वाला भी मैं हां। अल्लाह ने फरमाया जिक्र रोकन वाला भी मैं हां। जे मैं जिक्र टोरना चाहवा मैं तियां वालियां दे जिक्रां नूं टोर देवां। जे मैं जिक्र रोकना चाहवा अल्लाह ने फरमाया मैं पुत्रां वालियां दे जिक्रां नूं रोक देवां। मेरे नबी ने अर्ज की मेरा दुनिया दे पुत्र कोई नहीं। अर्ज की अल्लाह मेरा जिक्र कौन करेगा। अल्लाह करीम ने फरमाया कमली वालिया परेशान ना होवी सोने लोगां दियां नस्लां पुत्रां तू टुरदियां ने असा तेरी नस्ल नूं बेटी फातिमा तू टोर देना है। मेरे नबी ने अल्लाह दी बारगाह च अर्ज की अल्लाह मेरे नाल की करेगा। अल्लाह करीम ने फरमाया कमली वालिया असा तेरी औलाद अली दे सुलभ विच रख दिती है। औलाद अली दी होवेगी आल नबी दी होवेगी। नाराए तकबीर नाराए रिसाल नाराए हैदरे हुसैनियत हुसैनियत खतीब आले सुन्नत। अल्लाह करीम ने फरमाया तू आखना मेरा पुत्र कोई नहीं। जे तेरा रब तेरी बेटी फातिमा तू तेरी नस्ल जारी ना करे ते मैनु मोहम्मद रब कौन आखेगा। उच्चा बोलो सुभान अल्लाह। मेरे नबी करीम ने सुनिया मुसलमानों मेरे नबी ने अल्लाह दी बारगाह च अर्ज की अल्लाह मेरा दुनिया दे पुत्र कोई नहीं। अर्ज की अल्लाह मेरा नाम लैन वाला कोई नहीं। अल्लाह करीम ने फरमाया कमली वालिया सोनिया परेशान ना होवी जिन्हों मेरे अली दी नस्ल टुरेगी गली गली सैयद आउणगे। अल्लाह करीम ने फरमाया पिंड पिंड सैयद आउणगे शहर शहर सैयद आउणगे। जदों लोगां ने सैयदां नूं वेखना है फिर लोगां ने भी आखना है ए जड़े सैयद ने ए औलाद अली दी ने आल नबी दी ने। तेरी औलाद अली दे सुलभ दे विच रख दित्ती। जदों लोगां ने वेखना ना सैयदां वल ते लोगां ने एही आखना है कि ए औलाद अली दी ते आल साडे नबी दी दे। बोलोगे सुभान अल्लाह। जे तुसीं ना भी बोलो ते मैं हजरत मियां मुहम्मद बख्श खड़ी दा ताजदार कोलो इस बात दी तर्जमानी ना तुहानू करवा देवां। उच्चा बोलो सुभान अल्लाह। मियां साहब रहमतुल्लाह अलैह इरशाद फरमांदे ने आल नबी दी आल नबी दी ते औलाद अली दी ते सूरत शकल ओना दी ए नाम लिया लख पाप नहीं रहंदे ते मैले अंदर पाप नहीं रहंदे
ਤੇ ਮੈਲ ਅੰਦਰ ਦੀ ਜਾਂਦੀ ਅਰਜ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਦੁਨੀਆ ਤੇ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਅਰਜ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਨਾਂ ਲੈਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਸੋਨਿਆ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੁਲਾਮ ਇੰਜ ਦੇ ਦੇਵਾਂਗਾ ਜੱਗ ਵੀ ਜ਼ਿਕਰ ਤੇਰਾ ਕਰੇਗਾ ਰੱਬ ਵੀ ਜ਼ਿਕਰ ਤੇਰਾ ਹੀ ਕਰੇਗਾ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੰਜ ਦੇ ਗੁਲਾਮ ਦੇਵਾਂਗਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਜੱਗ ਵੀ ਜ਼ਿਕਰ ਤੇਰਾ ਕਰੇਗਾ ਰੱਬ ਵੀ ਜ਼ਿਕਰ ਤੇਰਾ ਹੀ ਕਰੇਗਾ ਤੋ ਆਖ ਨਾ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕੌਣ ਕਰੇਗਾ ਜੇ ਮੈਂ ਗੈਰਾ ਕੋਲ ਵੀ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਨਾ ਕਰਾਵਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਆਖੇਗਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਮੈਂ ਬਾਤ ਨੂੰ ਤੂਲ ਨਾ ਦੇਵਾਂ ਆਪਣੇ ਵਕਤ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿ ਕੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਾਂ ਮੁਸਲਮਾਨੋ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਤੇ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਦੀ ਚਾਚੀ ਨਾਮ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਫਜ਼ਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਉਮੇ ਫਜ਼ਲ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਚਾਚੀ ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਦੀ ਬੀਵੀ ਨੇ ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ ਇੱਕ ਵਾਰੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਨੇ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਸਹਾਬਾ ਨੂੰ ਪੜਾਈ ਸਹਾਬਾ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਚਾਚੀ ਸੁਬਾ ਸੁਬਾ ਦਾ ਵੇਲਾ ਫਜਰੀ ਵੇਲਾ ਤੇ ਦੌੜਦੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆਈ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਨੇ ਚਾਚੀ ਵੱਲ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਾਚੀ ਖੈਰ ਹੈ ਜੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਖੈਰ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਾਚੀ ਪਰੇਸ਼ਾਨ ਪਈਆਂ ਲੱਗਦੀਆਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਅੱਜ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਇੱਕ ਖਾਬ ਵੇਖਿਆ ਉਹ ਖਾਬ ਵੇਖ ਕੇ ਬੜੀ ਡਰਾਉਣੀ ਖਾਬ ਵੇਖੀ ਉਹ ਖਾਬ ਵੇਖ ਕੇ ਸਾਰੀ ਰਾਤ ਸੁੱਤੀ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਸੁਣਿਆ ਨਾ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਾਚੀ ਜਾਨ ਉਹ ਖਾਬ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਸੁਣਾਓ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਤੁਹਾਨੂੰ ਖਾਬ ਦੀ ਤਬੀਰ ਕਰਕੇ ਦੇ ਰਹੇਗਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਨਿਆ ਕਿਵੇਂ ਸੁਣਾਵਾਂ ਖਾਬ ਹੀ ਬੜਾ ਡਰਾਉਣਾ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਾਚੀ ਜੋ ਮੈਂ ਵੇਖਣਾ ਉਹ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਵੇਖਦੇ ਜੋ ਮੈਂ ਸੁਣਨਾ ਉਹ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਮੈਨੂੰ ਉਹ ਖਾਬ ਸੁਣਾਓ ਮੈਂ ਤਬੀਰ ਕਰਾਂਗਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਨਾਲੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਕਿ ਚਾਚੀ ਜੋ ਮੈਂ ਵੇਖਣਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਵੇਖਦੇ ਤੇ ਪੀਰੇ ਬਾਹੂ ਸਖੀ ਸੁਲਤਾਨ ਬਾਹੂ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਇਹਨਾਂ ਅਲਫਾਜ਼ ਵੱਲ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਸਖੀ ਸੁਲਤਾਨ ਬਾਹੂ ਨੇ ਕਲਮ ਤੋੜ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਜੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਹੋਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਪੀਰੇ ਬਾਹੂ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈ ਰਿਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦਿਲ ਦਰਿਆ ਏ ਸਮਦਰੋਂ ਡੋਂਗੇ ਕੌਣ ਦਿਲਾਂ ਜਾਨੇ ਹੋ ਵਿਚੇ ਪੇੜੇ ਤੇ ਵਿਚੇ ਜਿਹੜੇ ਤੇ ਵਿਚੇ ਵੰਜ ਮੁਹਾ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਤੰਬੂ ਵਾਂਗਨ ਤਾਨੇ ਹੋ ਜਬ ਜਬ ਜੀਵੇ ਏ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਿਦ ਬਾਹੋ ਵਈ ਜਮ ਜਮ ਜੀਵੇ ਜਮ ਜਮ ਜੀਵੇ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਿਦ ਬਾਹੋ ਜਿਹੜਾ ਦਿਲ ਦੀ ਰਮਜ਼ ਪਛਾਣੇ ਹੂ ਜਮ ਜਮ ਜੀਵੇ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਿਦ ਬਾਹੂ ਜਿਹੜਾ ਦਿਲ ਦੀ ਰਮਜ਼ ਪਛਾਣੇ ਹੂ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਾਚੀ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਖਾਬ ਸੁਣਾਓ ਮੈਂ ਖਾਬ ਦੀ ਤਬੀਰ ਕਰਾਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੈਂ ਖਾਬ ਇਹ ਵੇਖਿਆ
کہ کملی والیا تیرے جسم دے نالو تیرے جسم دا ٹکڑا کسے نے کٹ کے میری گود دے وچ سٹ دتا ہے۔ میرے نبی کریم نے سنیا نا تے جویا شریف تے رہنے والے میرے کریم نبی مسکرا پے، ادھر نبی کریم مسکرائے نا، میرے نبی کریم دی چاچی نے میرے نبی دے سامنے ہاتھ جوڑے نے، مسلمانوں میرے نبی کریم جڑے والے ویکھیا، نبی کریم دی بارگاہ چ عرض کیتی سونیا میں ساری رات سنتی نہیں، کملی والیا تسی خواب سن کے مسکرا رہے ہو۔ میرے نبی کریم نے فرمایا چاچی جان جڑی میں خواب دی تعبیر کرنی ہے تساں وی خواب دی تعبیر سن کے مسکرانا ہے، عرض کیتی سونیا اس خواب دی تعبیر کی بندی ہے۔ میرے نبی کریم نے فرمایا چاچی جان تواڈے خواب دی تعبیر بن دی ہے، اللہ کریم نے میری بیٹی فاطمہ نو ایک پتر دینا ہے، او پتر بڑیا شانہ والا ہوے گا، او محمد دے جسم دا ٹکڑا ہوے گا، تواڈی گودی چ پل کے جوان ہوے گا، او دا نام حسین ہوے گا۔ تیرے خواب دی تعبیر اے بن دی ہے، رب میری بیٹی فاطمہ نو ایک پتر دے وے گا۔ میرے اے نہیں فرمایا دے دیتا، فرمایا دے وے گا، تے نالے میرے نبی نے دس دیتا کہ نبی ہوندا ہی ہوئے جڑا اج دی وی خبر دے وے تے نبی کل دی وی خبر دے وے۔ تے جے مزید سادہ کراں تے اس نو ہی میرے نبی کریم دا علم غیب آکھیا جاندا ہے۔ میرے نبی کریم دی چاچی نے سنیا، نبی کریم دی چاچی بڑی راضی ہوئی، مسلمان وقت گزرتا جا رہا گزرتا جا رہا، ادھر کریم نبی تشریف فرماتے، ایک دن میرے نبی نو خبر آئی کملی والیا رب نے تیری بیٹی فاطمہ نو حسین پتر عطا فرمائے۔ میرے نبی کریم آئے، میرے نبی کریم نے امام حسین نو گڑتی عطا فرمائی، امام حسین دا میرے نبی کریم نے نام حسین رکھیا۔ اگر تفصیل عرض کرا مینوں وقت درکار ہے، میرے نبی کریم نے جدو حسین نام رکھیا نا اپنے پتر حسین دا، تے میرے نبی کریم دا حسین نال بڑا پیار، تے حسین دا میرے نبی نال بڑا پیار ہے۔ میرے نبی کریم نے امام حسین نال بڑا پیار کرنا، بڑی محبت کرنی، تے جدو عاشق نے دیکھا، عاشق بول کے کہن لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، سارے مل کے پڑھو خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے۔ مسلمانوں اے کون حسین، کتنی شانہ والے حسین، میرے نبی کریم نے امام حسین نال بڑا پیار کرنا۔ ایک دیاڑے صحابہ دے وچ میرے نبی کریم بیٹھے نے، امام حسین میرے نبی دی بارگاہ دے وچ آئے نے، میرے نبی کریم نے حسین نو سینے نال لایا، میرے آقا نے حسین دا متھا چومیا۔ مسلمانوں صحابہ نے عرض کیتی کملی والیا اے حسین نال بڑا پیار کر دے او، میرے نبی کریم نے فرمایا صحابہ نبی جڑا کردا اے او کردا اے، میرا اللہ وی حسین نال بڑا ہی پیار کردا اے۔ پھر سارے مل کے پڑھو خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا
حسین ہے اور ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا کیا بولو ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا حسین ہے مسلمانوں میرے نبی کریم دا امام حسین نال بڑا پیارے صحابہ نے عرض کی سونے اے حسین بڑا ہی پیارا اے میرے نبی کریم نے فرمایا صحابہ حسین بھی مینو بڑا سونا لگتا ہے جڑا میرے حسین نال پیار کرتا ہے مینو بھی بڑا سونا لگتا ہے پھر سارے مل کے پڑھو خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا میرے نبی کریم نے فرمایا اے حسین صحابہ مینوں بھی بڑا سونا تو میرے رب تو بھی بڑا سونا لگتا اب بات تھوڑی جی اگے لے کے آؤ میرے کریم نبی مولانا جامی رحمت اللہ علیہ نے لکھیا کہ ایک دیاڑے اپنے ایک زانو تے اپنے پتر حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ نے بٹھایا ایک زانو تے میرے نبی کریم نے اپنے دوتر حسین نے بٹھایا میرے نبی کریم ایک واری پتر دا منہ چومدے نے ایک واری دوتر دا منہ چومدے نے اچا بولو سبحان اللہ ایک واری پتر دا منہ چومدے نے ایک واری دوترے دا ادھر سرکار محبت کر دے نے ادھر قدرت والا بھی پیا سرکار دی محبت پیا ویکھدا ہے اللہ کریم نے فرمایا جبرائیل جلدی آ عرض کیتی یا اللہ حکم ہو گئے فرمایا جا میرے یار دی بارگاہ دے وچ لگا جا یا رب العالمین میں کی کراں اللہ کریم نے فرمایا جا کے میرے یار نو آکھی تیرا رب پیا فرماندا ہی تینوں بھی بڑے سونے لگتے ہیں تیرے رب نو بھی بڑے سونے لگتے ہیں جبریل میرے نبی دی بارگاہ چ آئے جبریل نے آ کے میرے نبی دی بارگاہ چ عرض کی سونے آ میں اللہ دا پیغام لے کے تیری بارگاہ دے وچ آیا سونے آ میں تیرا غلام تیری بارگاہ دے وچ پیغام لے کے آیا میرے نبی کریم نے سنیا نا مسلمانوں میرے نبی کریم نے فرمایا جبریل کیڑا پیغام لے کے آیا اے نبی کریم نے اینا فرمایا جبریل نے عرض کی سونے آن اللہ کریم فرما رہے نے اے جنہاں نو پیار پہ کر دے میرے نبی کریم دی بارگاہ چ عرض کی سونے آن اللہ فرما رہے نے تینوں بھی بڑے سونے لگ دے نے سانو بھی بڑے ہی سونے لگ دے نے میرے نبی کریم نے فرمایا جبریل کہنا کی جانا ہے عرض کی سونے آن اللہ فرما رہے نے اینا دے وچو ایک تسی رکھ لو ایک سانو دے دیو مسلمانو میرے نبی کریم نے ایک واری پتر دے منہ وال ویکھیا ایک واری میرے نبی کریم نے حسین وال ویکھیا میرے نبی کریم نے فرمایا جبریل میرا پتر لے جا میرا پتر گیا میں رواں گا جے حسین گیا میری بیٹی فاطمہ نے رونا ہے میرے نبی نے فرمایا جبریل میں آپ رو لواں گا پر میرے کولوں فاطمہ بیٹی روندی ویکھی نہیں جانی مسلمانو واقعے نو ترے دیاڑے گزرے میرے نبی کریم دے پتر ابراہیم دا وصال ہویا میرے نبی کریم نو خبر آئی کملی والیا تیرا پتر دنیا تو ٹر گیا مسلمانو میرے نبی دیاں اکھاں دے وچ اتھرو آ گئے صحابہ نے ویکھیا عرض کیتی کملی والیا سانو آخ دے رویا نہ کرو اج اپنا پتر دنیا تو ٹر گیا تسی رو رہے ہو میرے نبی نے فرمایا صحابہ میں اے نہیں آخدا رویا نہ کرو میں اے آخنا اپنے سینے نہ پٹیا کرو
میرے نبی نے فرمایا میں اے آخنا ماں اپنے کپڑے نہ پاڑیا کرو اپنے بال نہ نوچیا ہو کرو عرض کی تھی کملی والیا اپنا پتر گیا تسی رو رہے ہو میرے نبی کریم نے فرمایا صحابہ جدو کوئی دنیا تو اپنا ٹر جاندہ ہے اکھان دے ویچے اتھرو یا جاندے نے مسلمانوں میرے نبی دا پتر دا بھی سالے ہویا ادھر میرے نبی کریم نے اپنے پتر نو دفن کیتا میرے نبی دیاں اکھان دے ویچے اتھروں نے جڑے والے میرے نبی نے پتر نو دفن کر کے گھارے آگے ادھر وقت گزرتا جا رہے آئے ایک دن میرے نبی کریم مدینے دیاں گلیاں دے ویچے جا رہے میرے نبی کریم دے گولوں امام حسین کھیڑ دیاں گزر گئے مسلمانوں امام حسین نے میرے نبی کریم والے ویکھیا کوئی نہیں میرے نبی دیاں اکھاں دے وچ اتھرو آ گئے میرے نبی کریم نے انج کر کے اپنے بازو پھیلا دے تے میرے نبی کریم نے فرمایا حسین آ جا آنکھ اپنے نانے دے سینے لگ جا تیرے نانے نے تیرے تو اپنا پتر قربان کیتا ہے امام حسین دیاں اکھاں دے وچ اتھرو آ گئے دوڑ کے میرے نبی دے سینے نل لگے نے سینے لگے عرض کیتی نانا جی تسا حسین تو ایک پتر قربان کیتا ہے کربلا دا ویلایا لین دیو حسین ساری قربان کر دے وے گا نانا تسا حسین تو ایک پتر قربان کیتا کربلا دا ویلہ آ لین دیو حسین سارے پتر قربان کر دے وے گا مسلمانوں پھر میرے کریم نبی دے پتر امام حسین تے او ویلہ کربلا دا بھی آیا وارو وار سارے ٹر گئے پھر وار حسین دا آیا امام حسین دی جدوں آئی نا واری تے مسلمانوں ادھر میرے امام دے بھتیجے بھی ٹر گئے پتر جوان علی اکبر بھی ٹر گیا ویر عباس او عباس جڑا عربی نسل دے سرخ رنگ گھوڑے تے بیٹھ دائے تے اتنا میرے امام دا جوان ویر ہے کہ او دے قدم زمین تے لگ دے دے اتنا جوان ویر عباس گیا تے مسلمانوں بلا تمہید میرے امام اپنے جان دیاں تیاریاں پہ کر دے دے ادھر میرے امام نے اپنی تیاری جان دی کی تھی ایک خیمے چو بی بی روباب دی آواز آئی لجپال ذرا میرے خیمے دے وچ آیا جی مسلمانوں اولاداں والے بیٹھے ہو میرے امام ٹرے ٹرے بی بی روباب دے خیمے دے وچ آئے تے میرے امام دی بیوی نے اپنا 6 مہینے دا اصغر اپنے جگر دا ٹکڑا میرے امام دے سامنے کیتا تے امام دے سامنے کر کے تے میرے امام دی بارگاہ چ عرض کیتی سونیا اج 3 دن تو ظالماں نے پانی بند کر دیتا ہے میں اپنے واسطے پانی نہیں منگدی میں پیاسی بھی رہ سکدی ہاں بھکھی بھی رہ سکدی ہاں پر جدوں اے میرے جگر دا ٹکڑا 6 مہینے دا اصغر اپنی چھوٹی جی زبان کڈ کے وکھاندا تے میرے کول ویکھیا نہیں جاندا میرے کول نہیں ویکھیا جاندا مسلماناں میرے امام نے سنیا نا تے میرے امام نے فرمایا بی بی تو کی کہنا چاہنی ہے عرض کیتی لجپال اے میرا 6 مہینے دا پتر لے کے تے جاؤ خیمے چوں باہر جا کے یزیدیاں دے سامنے کرے اجے ہو سکتا ہے کسی دا پتر 6 مہینے دا ہوئے کہ کسی یزیدی نے میرے پتر وال ویخ کے اپنے پتر دی یاد آ جاوے تو میرے پتر نو پانی عطا کر دے وے میرے پتر نو پانی دے دے وے مسلمانہ میرے امام علی مقام نے سنیا تے امام علی مقام دی اکھاں دے وچ اتھرو آئے میرے امام دی اکھاں دے وچ اتھرو آ گئے مسلمانہ جڑے ویلے بی بی روباب نے ویکھیا بی بی نے آپ دے سامنے ہاتھ جوڑے نے جڑے والے ہاتھ جوڑے کہن لگیاں لجپالا کیوں پیا رونا ہے مسلمانوں امام علی مقام نے فرمایا بی بی میں کی کراں مینوں میرے نانے نے مینوں منگنا سکھایا ہی نہیں میں منگن والیاں دا پتر نہیں میں تے ونڈن والیاں دا دوتراں واں مسلمانوں ماں نے ویکھیا ماں نے سامنے ہاتھ جوڑے کہن لگی وے سونے آج
میرے واسطے نہ جایا جے اج میرے چھ مہینے دے اصغر واسطے چلا جا مسلمانوں امام حسین نے اپنا چھ مہینے دا پتر لے لیا امام حسین ٹورے ٹورے جڑے والے خیمیاں چو بارے جڑے والے امام بارے ادھر یزیدی کہن لگے اسی جنگ جیت گئے ہاں ابن سعد کہن لگا کی وجہ اے کہن لگے او ویکھو حسین قرآن لکھیا گیا اے مسلمانوں جڑے والے میرے امام ٹورے ٹورے تھوڑے دور آئے میرے امام نے انج کر کے اپنا چھ مہینے دا پتر سامنے کیتا مسلمانوں جڑے والے میرے امام نے انج کر کے پتر سامنے کیتا میرے امام نے فرمایا ظالمو اینو میرا پتر سمجھ کے پانی نہیں دینا نہ دیا جے اینو بی بی رباب دا پتر سمجھ کے پانی نہ دیو اینو محمد تو ترا سمجھ کے پانی دے دیو ادھر مسلمانوں ابن سعد پہ آوے خدائے ابن سعد کہن لگا حرملا اینو انج دا تیر مار قیامت تک یاد رکھن پانی کیویں ملدا اے مسلمانوں امام حسین نے انج کر کے اپنے پتر سامنے کیتا مسلمانوں ادھر حرمل بڑا تیر انداز اے حرمل نے جڑے والے تیر دا نشانہ سدھا کیتا حرملا نے تیر چلایا تیر زمین تے آ کے ڈگا حرملا نے دوسرا تیر چلایا مسلمانوں تیر زمین تے آ کے ڈگا جڑے والے حرملا نے تیسرا تیر چلایا تیر زمین تے آ کے ڈگا حرملا نے جڑے والے نشانہ نہیں لگیا مسلمانوں ابن سعد کہن لگا تو سارے تو چنگا تیر انداز اے دس اج نشانہ کیوں نہیں پیا لگدا مسلمانوں حرملا کہن لگا ظالما انج تے بڑا تیر انداز پر او ویکھ خیمیاں دے سامنے ایک چھوٹی جی بچی کھڑی اے اس بچی نے چھوٹے چھوٹے ہاتھ جوڑے نے مسلمانوں نے اس بچی نے ہاتھ جوڑے ہاتھ جوڑ کے کہن لگی ظالما وے میرا چاچا یا پاس لے کے نہیں رجے وے میرے ویر قاسم لے کے نہیں رجے میرے آنو محمد لے کے نہیں رجے ظالما میرے ویر نو ماری مسلمانوں امام حسین نے انج کر کے پتر نو سامنے کیتا ابن سعد کہن لگا انج دا تیر مار قیامت تک پینا یاد رکھن پانی کیویں ملدا اے مسلمانوں ادھر حرملا نے تیر ماریا حرملا نے تیر ماریا میرے امام دی گردن دے وچ آ کے لگا اے میرے امام اصغر دی گردن دے وچ تیر لگا امام دے جڑے والے خون دا فوارا نکلیا مسلمانوں میرے امام حسین دے چہرے تے بہ گیا ادھر میرے امام حسین دے پتر حضرت اصغر دا مسلمانوں جڑے والے آپ دی وی شہادت ہو گئی میرے امام دیاں چیخاں نکل گئیاں مسلمانوں امام حسین اپنے اصغر نو لے کے خیمیاں وچ آ گئے ادھر میرے امام خیمیاں اندر آئے نے مسلمانوں نکی جی سکینہ نے اپنے ویر اصغر نو اپنی باواں وچ لے آئے تے باواں وچ لے کے کدی ایک خیمے چ جاندیاں نے کدی دوسرے خیمے چ جاندیاں نے سیدہ زینب کہن لگیاں نی سکینہ کی پی کرنی عرض کیتی پھوپھی اماں میرا ویر تین دن روندا رہیا اے اج کربلا دے میدان وچ پانی پی کے آیا اے اپنے ویر نو لوری پی دینی آں میرا ویر آرام پیا کردا اے مسلمانوں میرے امام نے بیٹی دیاں گلاں سنیاں میرے امام نے بیٹی نو سینے نال لایا سینے لا کے فرمایا بیٹی سکینہ پریشان نہ ہوئی نیتیے تیرا ویر ہن کدی بھی نہیں روئے گا اے دنیا دا پانی نہیں پی کے آیا
حوض کوثر پی آیا ہے مسلمانوں میرے امام نے اپنے پتر دی لاش اٹھا کے جڑے والے خیمیاں چبا رہے میرے امام نے کربلا دے میدان اندر آ کے مسلمانوں اپنے چھ مہینے دے پتر دی قبر بنائی جڑے والے میرے امام نے اپنی قبر بنائی اپنے پتر اپنے علی اصغر نو مسلمانوں چھوٹی جی قبر دے وچ رکھیا جڑے والے میرے امام نے اپنا پتر قبر دے اندر رکھیا اے میرے امام نے فرمایا قبرے میرے چھوٹے جی اصغر دا خیال کرنا اے میرے نکے جی پتر دا خیال کری اج حسین نے تیرے اندر اصغر نہیں رکھیا تیرے اندر حسین نے اپنے جگر دا ٹکڑا رکھ دیتا اے مسلمانوں امام علی مقام نے پتر نو جڑے والے دفن کیتا میرے امام نے اپنی جھولی جاڑی میرے امام نے جھولی جاڑ کے مدینے وال منہ کیتا تے نانے دی بارگاہ چ عرض کیتی نانا اج حسین نے سارے وعدے پورے کر دیتے نے تسا حسین تو ایک پتر قربان کیتا سی حسین نے سارے کر دیتے نے حسین تو ایک پتر قربان کیتا اج کربلا دے میدان دے اندر حسین نے سارے پتر قربان کر دیتے حسین نے سارا کچھ قربان کر دیتا مسلمانوں اے اگر واقعہ نو میں پھیلاندا جاواں اے پھیلدا جاوے گا میں پہلے آغاز چ بھی عرض کیتی سی میرے قبلہ مہمان تشریف لے کے آئے نے فیصل آباد تو تے میرا دل ہے کہ میں جلد از جلد اپنی گفتگو نو ختم کرا انشاءاللہ کتے پھر موقع ملیا میں ضرور تفصیل نال انشاءاللہ گفتگو کراں گا میرے کریم نبی دے پتر حسین اور یاد رکھیا جے میرے نبی کریم نے اپنی حیات طیبہ دے اندر کدی وی امام حسین نو اپنا دوترا نہیں آکھیا میرے کریم نبی نے جدوں وی فرمایا اے فرمایا کہ حسین تے حسن اے میری بیٹی دے وی پتر نے تے میں محمد دے وی پتر نے اچا بولو سبحان اللہ ہور اچا بولو سبحان اللہ میرے امام نے چھ مہینے دا اصغر دے کے نا تے نانے دی بارگاہ چ عرض کیتی نانا جنگاں بڑیاں ہی ہون گیاں پر قیامت تک کوئی ایسی جنگ نہیں ہوے گی جے وچ چھ مہینے دا وی سپاہی آ جائے چھ مہینے دا سپاہی آ کے جنگ لڑے نانا تیرے دین دی خاطر تیرے پتر حسین نے اپنا چھ مہینے دا پتر بھی قربان کر دیتا مسلمانوں انہاں ساریاں گلاں دی ترجمانی بابا بلے شاہ رحمت اللہ علیہ عاشقاں دے ترجمان عاشق رسول میرے نبی کریم دی آل بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے انہاں ساریاں گلاں اور میں اگر آسان کراں جدوں دی دنیا بنی اودوں تو لے کے قیامت تک آخری جنتی دے جنت دے وچ جان تک آخری دوزخی دے دوزخ دے وچ جان تک بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے دو ہی مصریاں دے اندر ساریاں گلاں دا نچوڑ خلاصہ بیان کر دیتا آخری شعر بالکل اجازت آخری شعر تو مراد ایک ہی شعر اور ایک شعر دے دو مصرے ہوندے نے دو مصرے سنا کے اجازت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے اس ساری قربانی دا ذکر دو ہی سطراں دے اندر کر کے رکھ دیتا تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ ارشاد فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ کراوے خدا او عشق کرتا صدا اپنی مرضی تے کم راوے خدا ناوے خدا او جتھے جاوے او جتھے جاوے جگا دیوے عاشق دا سر نائے کعبہ تے نا کربا
نے فرمایا فصلی لربی کا وانحر ان شانی اکہو الابتر. اللہ کریم نے فرمایا سونیا تیرا رب تیرے نال وعدہ کر دے تیرا دشمن ہی ابتر جاوے گا انہاں دا نام لین والا کوئی نہ ہوے گا. تیرا رب دا تیرے نال وعدہ رب بھی ذکر تیرا کرے گا جگ بھی ذکر تیرا ہی کردا رہے گا. اللہ کریم دی بارگاہ دے اندر دعا رب العالمین میرا پڑھنا آپ دا سماعت کرنا اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرما کے اجر عظیم عطا فرمان. جنہاں دوستاں نے اس بزم نو سجایا اللہ کریم انہاں دے رزق عزت دے اندر برکت عطا فرمان. جناب رانا عبد المجید صاحب سیالکوٹ تو تواڈے گاؤں دے سیالکوٹ رہنے نے تشریف لے کے آئے میرے نال. اللہ کریم انہاں دے عزت رزق دے اندر برکت عطا فرمان. وما علینا الا البلاغ.